ایسا ہادی نے ٹرکالوجی the course کیتا ہویا نا، کم کہہ دو صحیح، نال ہی ٹرکانا شروع کر دے گا۔ کنے وجے لگنا سکول تیرا؟ اچھا، نیانیاں دا کم کوئی نئیں باہر، سویرے سویرے کوئی فیر وی آئے کھڑے، محمد تے عنایا۔ اودھروں یحییٰ آیا کھڑا چاچو اپنے کول۔ کم کردا پیا واں؟ آ لے چاہ لے لا۔ چاہ لے کے آیا تیرے واسطے، آ دے، آ دے۔ کھلو جا، صبر کر اک منٹ، آ جا اوتھے آ جا۔ ٹٹ جانا ایہہ اداں۔ آ جا۔ نا نا، سردی ہیگی ہن کوئی نئیں؟ سردی ہے یار۔ ہیگی آ۔ یہ جی چھوٹا جیہا سٹار ابھرتا ہوا پنجاب دی دھرتی تے پیر دے اتے پیر رکھ کے کھلوتا۔ السلام علیکم، کی حال چال ہے جی تہاڈے؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے آں اج دا ولاگ۔ صبح صبح اسیں کھڑے آں اپنی دکان دے اگے، ایتھے کرنے سی صفائی۔ ساڈے کول نا تقریباً 2 سال پہلوں اک گراہ آیا سیگا ٹھیک ہون واسطے، پر اوہ جیہڑے مالک سی نا، سامان نئیں سی لے کے آندے اوہدا۔ اوہ سامان لے کے آئے، 5-6 مہینے ہو گئے سامان پیا سیگا، تے 2 کو مہینے ہو گئے اسیں اوہنوں ٹھیک کیتا ہویا سی۔ اوہناں نوں میں کہندا سی چک کے لے جاؤ، اوہ لے کے نئیں جاندے سیگے۔ پرسوں لے کے گئے تے تھلے نا اوہدے اٹاں شٹاں آ گئیاں سی تھلے، جدوں رکھیا سی لیا کے، اوہ ساریاں تھلے آئیاں پئیاں سیگیاں۔ اوہ ہن ساریاں صفائی کرن والی ہے۔ پرسوں جدوں کڑاہ پایا نا، کڑاہ نوں چھکدے رہے نا، دکان نا اگے کافی خراب ہوئی سیگی۔ تے کل مہمان وی آئے تے مینوں واہوا شرمندگی ہوئی۔ میں کہیا سارا نا اگے بوہا ساڈا خراب ہویا پیا، ایہدی کردے آں صفائی۔ ویسے وی گلی دی صفائی کرن والی ہوئی اے، نالے اٹاں روڑے جیہڑے چک کے نا تھوڑا سائیڈ تے لاندے آں۔ تے موسم جیہڑا نا اج دھند تے ہے نئیں گی، پر بدل جیہڑے نا اوہ ہوئے آ تے ٹھنڈ جیہڑی نا اوداں ہی آ برقرار آ اپنا۔ ایتھے اس جگہ دے اتے پیا سی کڑاہ تے آہ تھلے نا وٹے شٹے سارے آئے ہوئے سیگے۔ ایہہ سارے ہن چک کے نا ایہہ ادھر پچھے سٹاں گے۔ دوجا جے دھپ نکلی اج کوئی ٹکاویں تے فیر ایہہ نا پنج پھاڑی وی جیہڑی نا ایہہ ویلڈ کر داں گے۔ تے ہلکی ہلکی صبح صبح ہوا چلنی شروع ہوئی آ تے اوداں بدل ہوئے اسمان تے۔ ہادی وی آ گیا وا۔ سویر دا ایہنے کوئی کم نئیں کیتا ہے تے تقریباً 15-20 منٹ ہو گئے ایہنوں کم اک کہیا سی، اوہ اوداں ہی پھردا پیا۔ ہاں لبھی؟ چل آ، چک وٹے فیر۔ ایہہ سارے چک کے نا اوتھے سٹنے پچھے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بس کھمبے دے برابر نئیں چکدے ہیں۔ آہ کھمبا نئیں، ایہدے برابر تک چکنے آ، پچھے نئیں چکنے تسیں۔ ایسا ہادی نے ٹرکالوجی the course کیتا ہویا نا، کم کہہ دو صحیح، نال ہی ٹرکانا شروع کر دے گا۔ کنے وجے لگنا سکول تیرا؟ سکول کنے وجے لگنا ہے؟ 9:30۔ ہاں، ہجے تاں 8 وجے آ۔ ساڈے گوانڈھی وی صفائی کرنا شروع ہو گئے آ دکان دے اگے۔ ہادی، چل بس کر، چھڈ دے، آ جا۔ سنی دی وی بنا، سنی وی جھاڑو دیندا پیا۔ اگے منجا کھڑا کیتا ہویا اگے۔ نیڑے آ کے بنا جی۔ پتہ لگے وی دونوں گوانڈھی اج جھاڑو مریندے۔ ہاں۔ اج کوئی نئیں۔ اج مہینے بعد۔ مہینے بعد۔ 8 فروری آندا پیا ہے نا۔ ووٹ وی پاؤنے نا بس۔ کدھر گئے ووٹاں والے؟ کوئی ووٹ ہوندے؟ ہونے؟ اچھا، نیانیاں دا کم کوئی نئیں باہر، سویرے سویرے کوئی فیر وی آئے کھڑے، محمد تے عنایا۔ اودھروں یحییٰ آیا کھڑا چاچو اپنے کول۔ یحییٰ، یحییٰ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، وڈی اگ بالی، آ جا اورے، آ جا۔ کم کردا پیا واں؟ آ لے چاہ لے لا۔ چاہ لے کے آیا تیرے واسطے، آ دے، آ دے۔ کھلو جا، صبر کر اک منٹ، آ جا اوتھے آ جا۔ کرسی لے کے آ دوسری چک کے اندروں، دوسری کرسی لے کے جا۔ سود توں بغیر تاں کوئی وی نئیں دیندا ہیگا۔ اک ہیگے آ اخوت والے، اوہ دیندے، باقی کوئی وی نئیں دیندا۔ اوہ وی کجھ نہ کجھ لیندے ہونے۔ نئیں، کجھ نئیں لیندے ہیگے۔ چودھری حرام ہے۔ ہاں، انشورنس حرام آ۔ حرام آ۔ میں کڈھاتی نا، ویسے پنج قسطاں گئیاں ہوئیاں۔ اچھا، ختم کراتی؟ ختم کراتی۔ بس صحیح کیتا۔ 1,05,000 دی بندی سی۔ ہاں۔ تے پتہ نہیں 92، 94 ہزار روپیہ واپس آ گیا؟ واپس آ گیا۔ بس ٹھیک ہو گیا۔ بھا سیکن آ گئے۔ کرسی چک لا کے۔ بس، بچ پئی۔ ہاں۔ ہاں جی۔ عرصہ ہو گیا، کدی نہیں، اگے روڈ تے کدی آندے جاندے نظر آ جاندا سی۔ دیمی؟ آہو، ہن نہیں کدی۔ ہن بس گھر ہی ہوندا۔ سردیاں دے وچ نا لوہے دا کم کرنا جیہڑا نا بہت اوکھا ہو جاندا۔ خاص کر کوئی لوہا شوہا موڑنا ہووے نا، تے مڑدا نہیں ہیگا، ٹٹ جاندا۔ اسیں ہن سریاں تے نشان لا لئے آ، سریے موڑنے آ۔ ایہنوں جیہڑی اگ بالی ہوئی نا، اوہدے وچ رکھدے آ، تھوڑے گرم ہو جان گے نا، تے سوکھے مڑ جان گے فیر۔ تھوڑے تھوڑے گرم وی ہو گئے نا، کم ساڈا چل جانا۔ آہ نشان لگے ہوئے آ، ایتھوں موڑنا وا، ایدھر وی نشان لگے ہوئے آ۔ پہلوں اک سائیڈ گرم کر لئیے نا ایہناں دی۔ ایہہ ہارڈ سریا وا۔ ٹٹ جانا ایہہ اوداں ہی۔ آ جا۔ نہیں ٹٹدا، وی توڑ دے۔ 1 منٹ ہو گیا۔ کم دیکھ لا۔ ایہہ پر اگ نا فیر بال کے سیکن ڈئے آ۔ نا نا، سردی ہیگی ہن کونی؟ سردی ہے یار۔ ہیگی آ۔ اگے ہوندے بابے کہندے سی، پورا دن اگ سیکدے سی نا، کہندے سی وی سردی نہیں ہیگی ہن۔ اچھا۔ ہن مندے سردی ہیگی آ۔ بھائی جان، ایہہ اگ تاں سیکدے پئے آں، ساڈے پردادے نے وال کیتے سی کالے۔ اچھا۔ پورے 60 دناں توں بعد اج سر دھوتا۔ ایہدے وال سکان واسطے دھواں دی دھونی دیندے پئے آں۔ اچھا۔ ایہہ دھوئیں نال ہور کالے ہو جانے وال ایہدے۔ تے اگے تاں کالے تے کرنے تاں جو کوئی دیہاڑے تکے۔ دھپ نکلی سی نا، تے اسیں وی کہیا جا کے نا خط خُط کرا آئیے۔ اوتھے نا چنگی لائن لگی پئی سی۔ راجا کہندا وی سویر دا اکا دکا بندہ سیگا، پر جدی کہندا دھپ نکلی نا تے بندیاں دی لائناں لگ گئیاں۔ اوتھے سارے اکٹھے ہوئے بیٹھے سیگے اگ سیکدے۔ جیہڑے بابے اگے کہندے سی نا اگ سیک کے وی ٹھنڈ نہیں رہی ہن اوہ والی، اوہ وی ہن ایہناں سردیاں وچ من گئے وی نا ٹھنڈ جیہڑی نا ہیگی آ۔ ہن اگ سیکدے بیٹھے سی، فیر وی کہندے وی ٹھنڈ ہیگی، ٹھنڈ توں انکاری نہیں ہیگے اسیں۔ سواہ ہجے وی گرم پئی آ، حالانکہ سویر دی اگ بالی ہوئی آ تے شام ہو گئی ہن۔ ایہنوں پاؤندے آں ایتھے بوٹے دے مڈھ تے ایہنوں پاواں گے پانی۔ آ جا وی ساری آ جا۔ جی، نکا ٹک ٹاکر آ گئے۔ کھمبے والیاں تاراں تے وی جان دے، دیکھی جائے گی۔ سدھا پریشر مار کے۔ ہاں۔ تماشا ایپ ڈاؤن لوڈ کریں اور 500 MB free پائیں۔ ہاں۔ ساڈے کول اگلیاں ایپاں دی جگہ ہے نہیں فون دے وچ۔ یہ جی چھوٹا جیہا سٹار ابھرتا ہوا پنجاب دی دھرتی تے پیپ دے اُتے پیر رکھ کے کھلوتا۔ تھلے اتر۔ ہن لوک پچھن ہی لگ جان مینوں وی توں کیمرہ مین تے نہ رکھ لیا نے تینوں۔ محمد نوں بڑا شوق چڑھیا سی پانی چھڑکن دا نا، ہن پانی چھڑک نہیں ہوندا پیا۔ اوہ تاں چھڑک پرے سارے، سارا پانی رڑھیا جاندا اکٹھا ہو کے۔ دیکھ لا کی کردا پیا واں۔ ہیں؟ ایدھر دیکھیں، او ایدھر دیکھ، ایدھر دیکھیں اک واری۔ اچھا، ساڈا سویرے پہلوں تاں ارادہ سی پانی چھڑک لئیے، فیر میں کہیا جے پانی چھڑک لیا نا تاں پورا دن ٹھنڈی جگہ تے بہنا پینا، ایتھے ہوا لگنی ماڑی موٹی تے ٹھنڈی ہوا لگے گی۔ فیر پانی فیر صبح نہیں چھڑکیا، فیر تاں شامی چھڑکیا پانی۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا، امید ہے تہانوں چنگا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ اسیں اج پورا دن دکان تے کم شم کیتا اپنی تے ہور کجھ نہیں کیتا ہیگا۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔